بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة
من لساني يفقهوا قولي اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء ويجعلكم خلفاء الأرض أإله مع الله قليلا ما تذكرون صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پاک مقدس مطہر اعلیٰ و بالا ذات واسطے بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام المرسلین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے حضرات دی وقار اللہ رب العالمین نے اس کائنات دے اندر بڑے بڑے عظیم المرتبت بڑے بڑے مقام رکھنے والے اور بہت ہی زیادہ برگزیدہ بندے پیدا فرمائے نے، لیکن اللہ رب العالمین نے اتنے عظیم انسان پیدا فرمان دے نال نال کسی بھی انسان نو اللہ رب العالمین نے کسی دوسرے شخص واسطے کسی قسم دا کوئی بڑا اختیار
اور کوئی ایسا عمل، کوئی ایسی چیز کسے بندے نو عطا نہیں کیتی کہ جیرے اختیار اور جیرے کم صرف اور صرف اللہ رب العزت بذات خود کرن والے ہون۔ مثلا اللہ رب العالمین نے اس کائنات دے اندر کسے بھی مخلوق نو دوسریاں دا خالق نہیں بنایا۔ اللہ رب العالمین نے کسے بھی مخلوق نو دوسریاں دا مالک حقیقی نہیں بنایا، اور نہ ہی کسے نو دوسرے دا رازق بنایا۔ اے سارے کمالات اور اختیارات صرف اور صرف ایک اللہ رب العزت دے کول موجود نے۔ حضرات اسی طرح اللہ رب العالمین نے انسان دے اتے آن والیاں مشکلات اور انسان دیاں تمام تر حاجات اور ضروریات مشکلات نو دور کرنا اور حاجات نو پوریاں کرنا، اے ذمہ داریاں بھی اللہ رب العزت نے اپنے کول ہی رکھیاں نے۔ اس واسطے قرآن مجید نے جس عقیدے نو بیان کیتا ہے، قرآن دیاں آیات دے نال اج دی اس مختصر ملاقات دے اندر میں اے عقیدہ بیان کرنا چاہنا کہ صرف اور صرف اللہ دی ذات ہی مشکل کشا ہے۔ انسان دی زندگی دے اندر بڑے بڑے مشکل اور بڑے بڑے اوکھے حالات آندے نے، لیکن انہاں مشکلات نو دور کرنا، انہاں مصائب اور آزمائشاں نو ہٹا دینا اور انسان نو ایک پرسکون زندگی مہیا کرنا، ایک کسے انسان دے بس دی بات نہیں ہے۔ حضرات دیکھیے، معاشرے دے اندر بیسیوں کی سینکڑوں ایسے افراد ملیں گے کہ اللہ رب العزت دی دتی ہوئی ہر چیز کول موجود ہے، لیکن پھر بھی کسی نہ کسی مشکل دا انہاں نوں سامنے دلی سکون اور اطمینان نہیں ہے۔ تو اللہ رب العالمین نے اے سارے دلی سکون میسر کرنا اور مشکلات نو ہٹا دینا، مشکلات نو دور کر دینا، اے صرف اور صرف اپنے بس دے اندر، اپنے اختیار اور کنٹرول دے اندر رکھے۔ جنہوں اللہ رب العزت چاند مشکلات، مصائب اور آزمائشاں دے اندر گھیر دین، اور جس آدمی نو چاند اللہ رب العالمین پرسکون زندگی مہیا کر دین، اے اللہ رب العزت دے فیصلے نے، اس دے اندر کسے انسان دا کوئی اختیار موجود نہیں ہے۔ تو اس آیت نو جس نو تواڈے سامنے میں تلاوت کیتا ہے، اس دے اندر اللہ رب العزت نے
ایک بہت بڑی بات، ایک بہت بڑا سوال ساڈے سامنے رکھے ہے اور فرمایا بتاؤ کیا اللہ رب العزت تو علاوہ کوئی ایسی ذات موجود ہے؟ کیا ایسا کوئی انسان، کوئی جن، فرشتہ یا اللہ رب العزت دیاں تمام تر مخلوقات جو اللہ نے پیدا کیتیاں نے، انسان دیاں مشکل کشائیاں اور حاجت رویہ کرنے والی کوئی ذات ہے؟ صرف اور صرف اللہ دی ذات ہے۔ تو آئیے قرآن دے اندروں اللہ رب العزت نے کچھ ایسے مقامات ساڈے سامنے بیان کیتے نے تاکہ انہاں مقامات دے اتے غور و فکر کر کے اسی بھی اپنے عقیدے دی اصلاح کر لئیے اور اسی بھی اس چیز نو اپنے دل و دماغ دے اتے نقش کر لئیے اور اپنا عقیدہ اس دے اتے مضبوط کر لئیے کہ صرف اور صرف جس طرح اللہ رب العزت دی ذات حقیقی خالق و مالک ہے، حقیقی رازق ذات ہے، حضرات اسی طرح اللہ رب العزت دی ذات ہی سب دے لیے مشکل کشا ذات ہے، سب دے واسطے حاجت روا ذات ہے۔ آئیے اللہ رب العزت دا قرآن سنیے۔ اللہ رب العالمین فرماندے نے امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعلکم خلفاء الارض االہ مع اللہ قلیلا ما تذکرون۔ اللہ رب العالمین نے کائنات دے اندر زندگی بسر کرنے والے لوگاں دے سامنے اللہ رب العالمین ایک بات بیان کر رہے ہیں۔ فرمایا دسو ہر بندہ کسی نہ کسی مشکل دے اندر، کسی نہ کسی دشواری دے اندر مبتلا ہے، کسی نہ کسی انداز دے نالو اپنے دل دے اندر کوئی نہ کوئی پریشانی ضرور لیے بیٹھا ہے۔ اللہ رب العالمین فرماندے نے انہاں مجبوریاں والی حالات دے اندر، بڑے بڑے مشکل حالات دے اندر تہاڈیاں پکارا سنن والی ذات کون ہے؟ تہاڈیاں پکاراں دی جواب دین والی ذات کون ہے؟ تہاڈی مشکلات نو آسانیاں دی طرف لے جان والی ذات کیڑی ذات ہے؟ فرمایا اللہ رب العالمین نے فرمایا وَيَكْشِفُ السُّوءَ، تہاڈیاں مشکلات اللہ رب العزت دور کر دینے والی ذات ہے۔ وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ، فرمایا زمین دیتے تو انو آباد کرن والی ذات، زمین دیتے تو انو اپنا خلیفہ دے نائب بنان والی ذات ایک اللہ رب العزت دی ذات ہے۔ فرمایا اللہ رب العزت تو علاوہ تسی کئی ایسے جناب معبود بنائے نے، معبودان باطلاں، کئی ایسیاں ہستیاں، کئی ایسے آستانے، کئی ایسے در تسی جناب اپنے واسطے چنے نے جڑے اللہ رب العزت تو علاوہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے اس بات دا جواب تے پیش کرو نا الہم اللہ، کیا تہاڈیاں مشکلات نو آسانیاں دی طرف بدلن والی ذات، تہاڈیاں آسانیاں جناب تہاڈے اوتے آسانیاں پیدا کرن والی ذات، تہاڈی آزمائشاں اور مصیبتاں نو دور کرنے والی ذات، کیا اللہ تو علاوہ کوئی اور ذات بھی ہے؟ فرمایا قلیلا ما تذکرون، فرمایا بہت زیادہ ایسے تھوڑے افرادی تو انہوں ملن گے جنہیں اللہ رب العزت دیاں انہا آیات دے اتے غور و فکر کرنے والے نے، اللہ رب العزت دی ذات نو اپنا حقیقی مشکل کشا اور حاجت روا منن والے لوگ نے۔ فرمایا بہت تھوڑے لوگ ایسے ملن گے۔ اللہ اللہ حضرات قرآن دیا آیات دے اتے غور کیتا جائے تو اللہ رب العالمین نے انبیاء دا تذکرہ کیتا، اے اللہ رب العزت دی ذات نو حقیقی مشکل کشا حاجت روا منن والے اے انبیاء علیہم السلام دا عقیدہ بھی اے ہے۔ اللہ رب العزت دے جتنے بھی صلحاء اتقیاء لوگ گزرے نے سب دا عقیدہ اے ہے کہ اللہ رب العزت دی ذات تو علاوہ کوئی بھی مشکل کشا نہیں، اللہ دی ذات
تو علاوہ کوئی حاجت روا نہیں ہے۔ اللہ اللہ آئیے ذرا انبیاء علیہم السلام دے واقعات اللہ رب العزت نے بیان کیتے، لیکن انہاں واقعات تو پہلے ایک واقعہ جو صحیح البخاری دے اندر موجود ہے، اس واقعے نو تواڈے سامنے پیش کرنا چاہنا۔ پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا پہلے لوگاں دے اندروں 3 ایسے افراد کہ جڑے طوفان اور بہت زیادہ بارش دی وجہ تو غار دے اندر پناہ لئی، راستے دے اندر چلدیاں طوفان نے انہاں نو گھیر چلیا، بہت زیادہ بارش برسنے لگی۔ اللہ اللہ انہاں نے اصلاح کیتی کہ کیوں نہ تھوڑی دیر واسطے، تھوڑے جے وقت واسطے اس فلانی سامنے غار دے اندر کچھ وقت گزار لئیے، اے جناب طوفان تھمے گا، بارش رکے گی، پھر اس تو جناب اگے اپنا سفر بند لواں گے، اگے سفر چل لواں گے۔ اللہ اللہ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ جس وقت وہ تینوں افراد غار دے اندر ٹھہر گئے، اپنے آپ نو محفوظ مقام دے تے جناب انہوں نے پہنچایا، اچانک اس طرح ہویا کہ ایک بہت بڑا پتھر جن نے آگے غار دا منہ بند کر دیتا، ہر طرف جناب اندھیرا چھا گیا، ہر طرف آپ علیہ السلام نے اپنے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے واقعہ سنایا، فرمایا ہر طرف جناب بندشاں ہو گئیاں، ہر طرف در راستے بند ہو گئے، نکلن واسطے راستہ کوئی نہیں بچیا۔ اللہ اللہ ان تیناں وچوں ایک بولدا آندا جی ہون دے بچن واسطے کوئی راستہ، کوئی جناب ایسی کیفیت ہی نہیں بچی کہ جدے نال اسی اس پتھر نو ہٹا دئیے اور اپنے نکلن واسطے راستہ بنا لئیے۔ اللہ اللہ پہلا آندن کیوں نہ اپنے نیک اعمال اپنے رب دے سامنے پیش کیتے جان اور اللہ رب العزت دے کولو دعا کیتی جائے، اپنے رب دے کولو التجا کیتی جائے، اپنے رب دے ترلے کیتے جان کہ اللہ رب العزت سانو اس مشکل تو، اس مصیبت تو، اس آزمائش تو اللہ رب العزت نکال دین۔ پہلا اپنے رب دے سامنے اپنے نیک اعمال پیش کر دیں، آندے اللہ جی میں بکریاں دا چرواہا، میں بکریاں چران والا، سب تو پہلے جس وقت میں گھر لے کے آندا اپنے اس ریور دا دودھ، جس وقت میں اپنی بکریاں دا دودھ دوندا میں اپنے والدین نو پلاندا، اس تو بعد بچیاں اور بیوی دی طرف غورو کردا۔ اللہ اللہ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا انہیں جناب اپنے اعمال اپنی نیکیاں اپنے رب دے سامنے پیش کیتیاں، اندے اللہ اگر میرا اے عمل تیرے ہاں بڑا پسندیدہ تو اس عمل دی وجہ تو، اس دی قبولیت دی وجہ تو، اس عمل دی برکت دے نال سانو اس تو چھٹکارا دے دے، اس مصیبت اور مشکل تو سانو نجات عطا فرما دے۔ اللہ اللہ تھوڑا جنہ پتھر سرک گیا، ہلکی جنی روشنی جناب بار والی روشنی انہاں نو دکھائی دیتی، دوسرا اپنے رب دے سامنے اس طرح جناب اپنے ہاتھ پھیلاندا ہے، او اپنے انداز دے نال اپنے رب دے سامنے اپنے نیک اعمال پیش کردا ہے۔ اللہ اللہ جس وقت اپنے رب دے کولو دعاواں کیتیاں، پتھر مزید انہیں جناب حرکت کیتی اور سرک گیا، راستہ کچھ کشادہ ہو گیا، تیسرا اپنے رب دے سامنے التجاواں اور دعاواں کر دیں، اپنے رب دے سامنے اپنے نیک اعمال پیش کر دیں۔ اللہ اللہ پاک پیغمبر علیہ السلام ارشاد فرماندے فرمایا جس وقت تیسرے نے اپنے رب دے نال کلام ملائیاں، اپنے رب نو اپنا حقیقی مشکل کشا سمجھیا، پھر اللہ رب العزت دے کولوں پورے یقین اعتماد دے نال، پورے توکل اور بھروسے دے نال اللہ رب العزت دی ذات دے کولوں دعاواں التجاواں کیتیاں۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ رب العالمین نے او پتھر جنہیں انہاں واسطے جناب نکلنا بالکل محال کر چھڑیا، اللہ رب العزت نے غیبی امداد کر دیا ہویا، او غار دا منہ جس نے جیسے ایک پتھر نے اس غار دے منہ بند کر دیتا، رب العالمین نے انہاں دی مدد کیتی، انہاں دی مشکل کشائی کیتی، غار دے سامنے وہ پتھر گر گیا، پتھر سیڈ تے ہو گیا،
گیا انہاں واسطے جناب نکلن دا راستہ بن گیا۔ حضرات دیکھیے انہاں لوگاں دا کتنا مضبوط عقیدہ کہ صرف اور صرف اپنے رب دے نال کالا ملائیاں، اپنے رب نو اپنا حقیقی مشکل کشا، حقیقی حاجت روا منیا، اپنے رب دے نال جناب گلاں باتاں کیتیاں، اپنے رب دے کولو دعاواں اور التجاواں کر کے، اپنے رب دے کولو استغفار کر کے اپنے اس مشکل تو چھٹکارا حاصل کر لیا۔ اللہ اللہ، آئیے اللہ رب العالمین نے قرآن مجید دے اندر انبیاء علیہم السلام دے کچھ واقعات بیان کیتے نے۔ اے واقعات اللہ رب العزت نے اے انبیاء علیہم السلام دے عقائد دے طور تے اللہ رب العزت نے بیان کیتے۔ فرمایا جس طرح انبیاء علیہم السلام دا اپنے رب دے بارے چ اصل توحید والا عقیدہ، انسان دا عقیدہ بھی ہر بندے دا عقیدہ اور نہ انبیاء علیہم السلام جیسا عقیدہ ہونا چاہیے۔ اور حضرت ابراہیم علیہ السلام دا واقعہ اللہ رب العزت نے بیان کیتا، موسیٰ علیہ السلام دا واقعہ بیان کیتا، حضرت یونس علیہ السلام دا واقعہ بیان کیتا۔ حضرات دیکھیے کتنے مشکل مراحل دے اندروں گزرے، بڑے بڑے مشکل حالات دا سامنا کیتا، اللہ اکبر، لیکن توحید دے اتے ذرہ برابر بھی آنچ نہیں آن دیتی، اپنے عقیدے دے اتے قائم دائم رہے، اپنے رب دے اتے توکل اور بھروسہ ہمیشہ واسطے قائم رکھیا، ہمیشہ واسطے اپنے رب نو اپنا حقیقی خالق و مالک، اپنا حقیقی رازق اور مشکل کشا حاجت روا سمجھیا۔ اس واسطے دیکھیے حضرت ابراہیم علیہ السلام اگر انہاں دی بات کیتی جائے تو اللہ رب العزت نے قرآن مجید دے اندر انہاں دے مختلف مقامات تے انہاں دا تذکرہ کیتا ہے کہ دیکھو حضرت ابراہیم علیہ السلام نے اپنے عقیدہ توحید نو اپنے ساری قوم دے سامنے، اپنے باپ دے سامنے حضرت ابراہیم علیہ السلام نے کس انداز دے نال اپنے رب دی توحید بیان کی تھی، ذرہ برابر بھی چچکے نہیں، خطرہ محسوس نہیں کیتا کہ اللہ رب العزت دی توحید بیان کرنا ہے کہ میرا ساتھ دین والا کوئی نہیں، کہ حضرت ابراہیم علیہ السلام اس چیز نو جناب اغرور کر دیتا، چھڑ دیتا، بلکہ نہیں، اللہ رب العزت نے قرآن مجید دے اندر ابراہیم علیہ السلام دا اپنے والد گرامی دے سامنے کس طرح عقیدہ توحید بیان کیتا اور کس انداز دے نال انہاں دے معبودان باطلہ دی نفی کیتی، انکار پیش کیتا اور توحید دا کس انداز نہ اقرار کیتا۔ آئیے رب دا قرآن سنیے، اللہ رب العالمین فرماندے نے حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ آزر دے نال ہم کلام نے گفتگو ہو رہی ہے، حضرت ابراہیم علیہ السلام نے اپنے نبوت دے متعلقہ بیان کیتا اور حضرت ابراہیم علیہ السلام نے اپنے والد اور اپنی قوم دے برے عقیدیاں دے اتے افسوس دا اظہار کیتا۔ آئیے قرآن سنیے، اللہ رب العالمین فرماندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنْكَ شَيْئًا يَا أَبَتِ إِنِّي قَدْ جَاءَنِي مِنَ الْعِلْمِ مَا لَمْ يَأْتِكَ فَاتَّبِعْنِي أَهْدِكَ صِرَاطًا سَوِيًّا۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ دے نال ہم کلام نے انتہائی ادب و احترام دے نال، حالہ دیکھو حضرت ابراہیم علیہ السلام انتہائی پکے توحید والے، توحید پرست، اور دوسری طرف اگر باپ دی کیفیت دیکھی جائے
باپ بہت ہی زیادہ متشدد قسم دا مشرک آدمی حضرت ابراہیم علیہ السلام آندے کینے آخیا اذ قال لأبیہ یا ابتی، حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ نو آندے نے اے ابا جان لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا، جڑے سن نہیں سکدے، جڑے دیکھ نہیں سکدے، جڑے تانوں نفع نقصان پہنچا نہیں سکدے، جنہاں دے کول ذرہ برابر بھی اختیار موجود نہیں ہے، کہ جڑے اپنے اتے بیٹھی مکھی جناب ہٹا نہیں سکدے، انہاں نوں تسی کیوں پوچھدے ہو؟ اپنے رب دی توحید دا انکار کیوں کردے ہو؟ اپنے رب دی عبادت کرن تو کیوں منہ موڑ دے ہو؟ اور انہاں بتاں نوں کہ جڑے ذرہ برابر بھی کسی قسم دی حرکت نہیں کر سکدے، نہ تہاڈی آواز سندے نے، نہ تانوں جواب دے سکدے نے، تسی اللہ رب العزت دی ذات نو چھڈ کے انہاں بتاں نو کیوں پوجدے ہو؟ آندے نے یا ابتی انی قد جاءنی من العلم، اللہ رب العزت نے اپنی طرف منو او علم عطا فرمایا جیڑا علم اللہ نے تانوں نہیں عطا کیتا۔ فرمایا اللہ رب العزت نے نبوت رسالت منو عطا کیتی ہے، اور حکمت دے نال بھرپور گلاں اللہ رب العزت نے منو بطور وحی دے دسیاں نے۔ فرمایا انہاں چیزاں نو تسی نہیں جان دے۔ اور حضرت ابراہیم علیہ السلام نے واضح الفاظ دے نال یہ بات آکھی، فرمایا یا ابتی لا تعبد الشیطان، اے ابا جان اے شیطانی چکر نے اے سارا کچھ جنہ چیزاں دی تسی عبادت کر رہے ہو، اے اصل دے اندر حقیقت دے اندر شیطان دی پوجا ہے، شیطان دی عبادت ہے۔ فرمایا ان الشیطان کان للرحمن عصیا، یقیناً شیطان اپنے رب دا بہت بڑا نافرمان ہے۔ حضرات دیکھیے آج بھی جس جگہ دے ہوتے بت پوجے جا رہے نے، اور اسی طرح قبر پرستی ہو رہی ہے، اور جتنے بھی مشرک عقائد رکھنے والے نے اے حقیقت دے اندر اپنے رب دی نافرمانی کرنے والے اور شیطان دی پیروی کرنے والے، شیطان دی پوجا کرنے والے، کیونکہ حضرت ابراہیم علیہ السلام نے اس وقت جدو آکھیا نا کہ تسی کدی عبادت کر رہے ہو، بتاں دا نام نہیں لیا، فرمایا لا تعبد الشیطان، تسی شیطان دی عبادت نہ کرو، کہ حقیقت دے اندر اے شیطانی صورت ہے، اے بت نے دیکھن دے اندر مورتیاں اور صورتیاں نے، لیکن حقیقت دے اندر کی ہے؟ اے شیطان ہے، کہ جس شیطان نے انہاں چیزاں دی طرف تانوں راغب کر دیتا اور انہاں چیزاں دی محبت تواڈے دل دے اندر پیدا کر دیتی۔ اللہ اللہ۔ اور حضرت ابراہیم علیہ السلام نے اپنے رب کو ڈرن دا حکم دیتا، اور جس وقت ابراہیم علیہ السلام اپنی بات مکمل کر لئی نا، تو اس بعد باپ مشرک ہے ولا انہوں عقیدہ توحید چنگا لگدا صحیح، عقیدہ توحید ایک اللہ دی عبادت کرنا، اور ادھر جناب در در دے فقیر اور در در دے جان والے لوگ ایک کدی اللہ رب العزت دی ذات دے ہوتے اپنا یقین، اعتماد، بھروسہ، توکل مضبوط نہیں کر سکتے۔ باپ دے الفاظ سنیے کہ حضرت ابراہیم علیہ السلام اتنے ادب و احترام دے نال بات کی تھی، لیکن باپ دا لہجہ سنیے۔ اللہ رب العالمین فرماندے نے ابراہیم علیہ السلام اپنی بات مکمل کی تھی، باپ جو مشرک ہے کس انداز دے نال بات دا جواب دیندا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دی گل سنن تو بعد آندا قال اراغب انت عن الہتی یا ابراہیم لئن لم تنتہی لأرجمنک واہجرنی ملیا۔ حضرت ابراہیم علیہ السلام دی بات سن کے باپ آندا ابراہیم اے تو ساڈے کیوں ساڈے انہاں بتاں دے جناب مخالفت دے اندر بول رہے ہیں، تو جناب انہاں بتاں دا کیوں بہت زیادہ تمسخر کر رہے ہیں، انہاں دی بے حرمتی بے ادبی کیوں کر رہے ہیں؟ لئن لم تنتہی، اپنی اگر اس بات تو باز نہ آیا، اپنی اس مشن تو، اپنی اس گفتگو تو، اپنی اس کلام تو، اپنی اس دعوت تو اگر تو باز نہ آیا، سن لیں لأرجمنک واہجرنی ملیا،
پتھر مار مار کے تینوں میں رجم کر دیواں گا، تینوں میں اس علاقے دے اندروں جناب نکال دیواں گا، تینوں اس علاقے دے اندر نہیں رہن دیواں گا۔ حضرت ابراہیم علیہ السلام اتنیاں کڑویاں باتاں سنن دے باوجود باپ دے نال جناب غلط کلامی نہیں کیتی، تے حضرت ابراہیم علیہ السلام کی آندے نے سلام علیک ساستغفر لک ربی انہ کان بی حفیظا، آندے نے باجی تواڈے تے سلامتی ہوئے، میں ان قریب اپنے رب دے کولوں تواڈے واسطے استغفار کراں گا۔ لیکن حضرات باپ کوئی بھی ایسی دلیل نہیں پیش کر سکیا کہ اپنے اس برے عقیدے نو دلائل دے نال پیش کر سکے اور حضرت ابراہیم علیہ السلام نو لا جواب کر سکے۔ آ سن دے جانا، اللہ رب العزت نے قرآن مجید دے اندر مشرکین لوگ جتنے بھی غیر اللہ نو پکارنے والے، جتنے بھی غیر اللہ نو پوجنے والے لوگ نے، انہاں دے دلائل پیش کیتے نے، کیڑیاں دلیلاں پیش کردے نے۔ آئیے رب دا قرآن سنیے، اللہ رب العالمین فرماندے نے وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ إِبْرَاهِيمَ إِذْ قَالَ لِأَبِيهِ وَقَوْمِهِ مَاذَا تَعْبُدُونَ۔ حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ دے سامنے، اپنی قوم دے سامنے ایک سوال کیتا، سوال اے پیش کیتا کہ مینوں اے تے دسو انہاں بتاں نو تسی کیوں پوجدے ہو؟ آندے قالوا نعبد اصناما فنظل لها عاکفین قال هل يسمعونكم اذ تدعون۔ حضرت ابراہیم علیہ السلام آندے نے کہ منو اے گل دا جواب دیو کہ جس وقت تسی انہاں اپنے معبودان باطلاں نو، انہاں بتاں نو جس وقت تسی پکار دیو، تہاڈی پکار سن کے تانوں جواب دیندے نے کہ جس وقت تسی پکار دے ہو اپنیاں حاجتاں مشکلات دے سامنے رکھ دے ہو، کیا واقعتاً اے تہاڈی پکار سن کے تانوں جواب دیندے نے؟ او ینفعونکم او یضرون، کدی انہاں بتاں تانوں کسے قسم دا کوئی نفع یا نقصان پہنچایا ہوئے؟ ہن انہاں دے دلائل سنو، اے نہیں آکھیا کہ ہاں بھئی تیری بات بالکل ٹھیک ہے، اسی اپنا عقیدہ درست کر لیں گے، اسی اس بات تے غور و فکر کریں گے، اے چیز وال نہیں آئے، اگو دلائل پیش کیتے۔ دلائل کی دیندے نے؟ آندے نے قالوا بل وجدنا آباءنا كذلك يفعلون۔ اے ابراہیم تو جو مرضی آکھی جان، جو تیرا دل کردا، جنی مرضی ساڈے سامنے توحید بیان کردا جا، اپنے رب دی وحدانیت دے جنے مرضی ڈنکھے بجاندا رہ، ساڈی بات اے وے کہ اساں اپنے آبا و اجداد نو اسی طرح ہی کردیاں ویکھیا تے اساں بھی اے کوشش کرنا۔ اللہ اللہ، جس وقت حضرت ابراہیم علیہ السلام نے انہاں دے دلائل سنے، اللہ رب العزت دا قرآن تیسرا مقام سن دے جانا، حضرت ابراہیم علیہ السلام نے انہاں دے ایک کسے نہ کم دے دلائل سنن تو بعد ابراہیم علیہ السلام کی آندے نے اف لکم ولما تعبدون من دون اللہ افلا تعقلون۔ افسوس وہی تواڈے تے بھی اور جنہ دی تسی اللہ دی ذات تو علاوہ عبادت کردے ہو، انہاں نو تسی اپنا مشکل کشا سمجھ دے ہو، اپنا حاجت روا سمجھ دے ہو، انہاں نو اپنا بگڑی بنان والا سمجھ دے ہو، اللہ رب العزت دی ذات دے نال انہاں نو مد مقابل کھڑا کر دے ہو، اپنا خالق و مالک انہاں نو تصور کر دے ہو، اپنیاں جناب جبین نیاز انہاں دے سامنے رکھ دے ہو، انہاں نو رکوع اور سجدے کر دے ہو، انہاں دی نیاز، انہاں دے نام دی نیاز اور نظرہ جناب چڑھان دے ہو، انہاں دے نام دے چڑھاوے چڑھان دے ہو۔ ابراہیم علیہ السلام نے اپنا عقیدہ پیش کیتا اور آکھیا اے اس طرح دے جناب برے جناب دلائل پیش کرن تو بعد ابراہیم علیہ السلام نے افسوس کا اظہار کیتا اور دیکھیے اتھوں تک نوبت آ گئی حضرت ابراہیم علیہ السلام جس وقت عقیدہ توحید نو بار بار بیان کر دے گئے، اللہ رب العالمین نے حضرت ابراہیم
علیہ السلام دی زندگی دا ایک پہلو یہ بیان ہو رہا ہے۔ اللہ اللہ، حضرت ابراہیم علیہ السلام اپنے اس مشن تے اپنے اس پیغام نو پہنچان دے اندر ڈٹے ہوئے، جس وقت انہاں دے سامنے ہر بات دا مقابلہ کر رہے ہیں، ہر جگہ دا مقابلہ کر رہے ہیں، انہاں لوگاں نو جس وقت جواب ہی کوئی نہ آیا، لاجواب ہو گئے، انہاں نے حضرت ابراہیم علیہ السلام واسطے ایک بہت بڑا پروپوگنڈا کیتا۔ اللہ اللہ، آگ دے اندر پھینکن دا جس وقت پروگرام بنایا، ادھر اللہ رب العزت کہ حضرت ابراہیم علیہ السلام نے اپنا مشکل کشا اور حاجت روا جس ذات نو سمجھیا، او ذات بھی تے دیکھ رہی ہے نا۔ حضرت ابراہیم علیہ السلام نے کنو اپنا مشکل کشا اور حاجت روا سمجھیا، او ذات صرف اور صرف اللہ رب العزت دی ذات ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نو اگ دے اندر پھینکن دا اے جناب موقع بھی آ گیا۔ رب العالمین فرماندے نے تسی اپنا کم کر دے رہو، میں اپنے خلیل دیاں حفاظتاں آپ کر لواں گا۔ اللہ رب العالمین فرماندے نے جس وقت اگ دے اندر پھینکیا، اساں اگ نو حکم دے دیتا، فرمایا قلنا یا نار کونی بردا و سلاما علی ابراہیم، اے جے حضرت ابراہیم علیہ السلام دیاں مشکل کشائیاں کرنے والی ذات، جدو بندہ اللہ رب العزت دا بن جائے، اللہ رب العزت دا صحیح انداز دے نال اللہ رب العزت دے قریب ہو جائے، اللہ رب العزت دا صحیح معنی دے اندر دوست بن جائے، پھر اس انداز دے نال اللہ رب العزت دیاں مدداں آندیاں نے۔ ادھر دیکھو حضرت موسیٰ علیہ السلام نے جناب فرعونیاں دے کولوں نجات پا کے جناب بھج دے جا رہے ہیں، رات دا وقت جناب جلدی دے نال سفر عبور کرتے جا رہے ہیں۔ حضرت موسیٰ علیہ السلام جس وقت دروازے کلزم دے قریب پہنچے، اس وقت جناب معاملہ انتہائی گھمبیر ہو گیا، انتہائی سخت ہو گیا۔ حضرت موسیٰ علیہ السلام اپنی جناب منن والے نال لے کے آئے نے، پیچھے فرعون دیاں جناب بہت بڑیاں جماعتاں اور لشکر نے، ادھر سامنے دریائے کلزم میں حضرت موسیٰ علیہ السلام نو آکھیا گیا، اے موسیٰ آج سانو جناب موت تو کوئی نہیں بچا سکتا، اللہ اللہ، لیکن حضرت موسیٰ علیہ السلام دا عقیدہ دیکھئے، حضرت موسیٰ علیہ السلام دیا مشکل کشائیاں کرنے والی ذات زندہ اور حی القیوم ذات ہے۔ حضرت موسیٰ علیہ السلام آندے نے آکھیا قال کلا ان معی ربی سیہدین۔ موسیٰ علیہ السلام نے اپنا مشکل کشا، اپنا حاجت روا صرف اور صرف اللہ دی ذات نو سمجھیا، فرمایا جو مرضی ہو جائے، ظاہری اسباب اگرچہ بچندہ کوئی اس طرح راستہ نظر نہیں آ رہا، لیکن میرا یقین اور میرا اعتماد اپنے رب دے اتے اتنا مضبوط ہے، منو اپنے رب دے اتے اتنا اعتماد ہے، انما یا ربی سیہدین، حالات جنہیں مرضی مشکل ہو جان لیکن میرا رب میرے نال ہے، میرا رب میرے نال ہے۔ اے جی عقیدہ انبیاء علیہ السلام دا۔ ادھر دیکھیے حضرت یونس علیہ السلام قوم دے نالوں ناراض ہو کے چلے گئے، اور جناب آخر کار اے وقت بھی آیا حضرت یونس علیہ السلام دے کہ جناب اس سمندر دے اندر، دریا دے اندر چھلانگ لگانی پہ گئی۔ اللہ اکبر، اتنی مشکل۔ حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ دے اندر نے، رات دی تاریکی، سمندر دی گہرائی دا اندھیرا اور مچھلی دے پیٹ دا اے اندھیرا، اتنی بڑی مشکل دے اندروں کس ذات نے حضرت یونس علیہ السلام نے بچایا، کس نے مشکل کشائیاں کیتیاں؟ اور حضرت یونس علیہ السلام اپنی زبان تو کی پڑھ رہے نے، اندے نے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔
اپنے حقیقی خالق و مالک اپنے حقیقی مشکل کشان و آواز دیتے اللہ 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 رب العالمین نے پھر کس انداز دے نال مشکل کشائیاں کیتیاں آئیے دران حضرات ایسے افراد بھی کدی کدار اپنے رب نو مان نہیں لیندے نے جناب حالات اس طرح دے بن جاندے نے کہ انہاں نو اپنے معبوداں نے باطلاں دی نفی کرنی پیندی ہے انہاں نو دھتکارنا ہی پیندا ہے اپنے رب دی طرف آواز لگانی پیندی ہے رب العالمین دا قرآن بیان کر رہا ہے اللہ رب العالمین فرماندے نے کہ جس وقت اے مشرکین مکہ ایسی جگہ تے سیر کر دینے جڑا کہ بحری سفر کر دینے اس وقت انہاں دے حالات دیکھن والے ہوندے نے کہ جس وقت جناب کشتی چل دی ہے ہوا بڑی خوبصورت بڑی اچھی ہوا لگ دی ہے موافق ہوا لگ دی ہے کشتی آہستہ آہستہ چل دی جا رہی ہے اپنی سفر دی طرف اپنی منزل دی طرف رواں دواں ہوندی ہے لیکن حالات اس طرح دے بن جاندے ہیں اللہ رب العزت قرآن دے اندر بیان فرما رہے ہیں فرمایا جاءتھا ریح عاصف جس وقت تند و تیز ہوا آندی ہے وجاءہم الموج من کل مکان وظنوا انہم احیط بہم جس وقت کشتی پانی دے درمیان دے اندر پہنچ گئی ہچکولے کھانے شروع کر دیتے کدی ادھر ہو رہی ہے کدی ادھر ہو رہی ہے فرمایا اس وقت انہاں مشرکین دے کولو پوچھا جائے کہ اللہ رب العزت تو علاوہ ہن جنہاں نو تسی بڑا کچھ سمجھ دے ہو کیوں نہیں انہاں نو پکار دے اس وقت انہاں دیاں زباناں تو کی الفاظ نکل دے نے فرمایا دعوا اللہ مخلصین لہ الدین اور سارا کچھ بھول جاندے نے سارے جناب کرنیاں پڑھنیاں والے سارے جناب بیڑیاں پار لگان والے بھول جاندے نے صرف اور صرف یاد رہندی ہے تے ایک اللہ دی ذات یاد رہندی فرمایا اس وقت انہاں نو کوئی نہیں پتہ لگدا کتھے گیا گوشت تے کتھے گئے سارے جناب اس طرح دے اللہ رب العزت دی ذات تو علاوہ جنہاں نو جو کو سمجھدے نے فرمایا اس وقت انہاں دے ذہن چوں نکل جاندا سب کچھ صرف اور صرف اللہ رب العزت دی ذات دا خیال ہی آندا ہے اور آندا کی نے لئن انجیتنا من هذه لنکونن من الشاکرین اے اللہ ایک کار بچا لے اس بات تیرا شکر کران گے اس بات ہی شرک نہیں کران گے حضرات اپنا عقیدہ اس طرح بنائیے جس طرح قرآن و حدیث کے اندر موجود ہے جس طرح انبیاء دا عقیدہ جس طرح پاک پیغمبر علیہ السلام دا عقیدہ جس طرح آپ علیہ السلام دے صحابیہ دا عقیدہ اللہ رب العزت دے فضل و احسان دے نال آج دے اہل حدیثاں دا عقیدہ بھی ایسے مطابق آپ علیہ السلام نے اپنے صحابہ دا جس انداز دے نال عقائد درست کیتے اس دے اندر شرک دی ذرہ برابر ملاوٹ نہیں ہے اللہ رب العزت دے کولو دعا کہ اللہ رب العالمین سانو سب نو اپنا عقیدہ توحید مضبوط کرن دی ہمیشہ نو مضبوط رکھن دی توفیق عطا فرمائے اور اپنا مشکل کشا اپنا حاجت روا صرف اور صرف اللہ دی ذات نو اللہ رب العزت سانو تسلیم کرن دی اور اللہ دی ذات دے نال اپنا رابطہ مضبوط کرن دی اللہ توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.